پکڑے تھے روز ہو تو بوتل چوکی لمبی چھ یار اتنا ہی مر سیا گا چھلے نا دریا پیا سن بھی کھندا نا جی ہاں کھندے تا ہوں چھڑے نو یہ پر وٹ دے نا میں تلے گا تے دی دے مچھی بجتی مچھی آئی وڈیا بلے مچھیا نے پتا شانواد گھت مارنے وچ بیٹھی تلے یہ تو مڑی ہوں بات پٹی پی ہے مچھی بات پٹی پی مرتی پی